اقبال کا نظریہ پتہ کیا تھا؟ ایک نیٹشے تھا جرمنی کا مجذوب، اس کا نظریہ اقبال کہتا وہ لا الہ تک تے پہنچیا لیکن الا اللہ تک نہ پہنچیا۔ اقبال نو بڑا دکھ سی اس گل دا، کہندا او بلا درمان بتا اللہ نہ رفت از مقام عبدہ بیگانہ رفت، کاش بودے در زمان احمد تا رسید بر سرور سرمد۔ اقبال کہندا یار بڑا افسوس ہے لا الہ تک تے پہنچیا الا اللہ تک نہ پہنچیا، کاش کہ وہ مجدد الفسانی دے زمانے چ ہوندا تے مجدد صاحب نے او دا ہاتھ پکڑ کر انہوں رب تک پہنچا دینا سی۔ اقبال کا نظریہ اس وقت تک سی جدوں تک اقبال مجدد صاحب کی قبر تے حاضر نہیں ہویا، جدوں آیا نا تو کہندا حاضر ہوا میں شیخ مجدد کی لحد پر، وہ خاک کے زیر فلک ہے مطلع انوار، اس خاک کے ذروں سے شرمندہ ستارے، اس خاک میں پوشیدہ ہے وہ صاحب اسرار، اور گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے، جس کے نفس گرم سے ہے گرمی احرار، وہ ہند میں سرمایہ ملت کا نگہباں، اللہ نے بر وقت کیا جس کو خبردار۔ اور اگلی گل جڑی میں کرن لگا او وے اقبال کہندا جدوں تک میں مجدد صاحب دی قبر تے حاضر نہیں سی نہ ہویا تے میرا نظریہ ایسی بھائی وہ جرمنی دا جڑا مجذوب سی نا نیٹشے او انہیں اللہ دا انکار کر دیتا، لا الہ تک تے پہنچیا الا اللہ تک نہیں، کہندے کاش کہ مجدد صاحب دے دور وچ ہوندا تے انہاں پکڑ کے رب تک پہنچ۔ کہندا میرا نظریہ اس وقت تک سی جدوں میں حاضر نہیں ہویا، جدوں حاضر ہویا نا تے باہر نکل کے کہندا یارو ہو مجدد صاحب نے مینوں حاضری دے دوران توحید دے وہ اسرار و رموز دسے، اگر ہوتا وہ مجذوب فرنگی اس زمانے میں تو اقبال اس کو سمجھاتا مقام کبریا کیا، اقبال اس کو سمجھاتا مقام کبریا کیا۔ حضور کی یا رسول یا توجہ، انہیں جانا انہیں جانا اور انہیں جانا، آنا یعین اعانتن فہو معین۔ کوئی قیامت تک حضور دے امت دا کوئی بندہ ہوئے صاحب ایمان کسی ولی دے خلاف بات نہیں کر سکتے، لیکن ولی ہو جڑا قلعہ گوالیار چلا جائے۔ مجدد الفسانی قلعہ گوالیار چلے گئے تے اذان دیتی تے وہ کہہ دی ڈاکو چور سارے ہوتے بند سن، جہانگیر نے کہا انہوں مار دین گے آپ ہوئی، انہوں نے کی پتا، جب آپ اذان دیتی تو ڈاکو چور سارے آ گئے، انہوں نے کہا بابا آئے تھے تیرے مرید کوئی نہیں، کدے واسطے اذان دیتی؟ آ فرمایا جدے واسطے دیتی میں جاننا میں کدے واسطے دیتی۔ اوہی چور ڈاکو ڈکیت سارے مجدد صاحب دے بیعت ہو گئے، وہ قلعہ چکن لگے سن سارا، ہاں جی قلعہ چکن لگ، مجدد صاحب تے نگاہ پائی نہ قلعے دی دیوار شک ہو گئی، دیوار پھٹ گئی سی۔ اے جدن یہ نگاہاں صدیاں بعد پاور ہے تساں حضور دے بارے گلاں کرنے کی گلاں کرنے لوگ حضور دے بارے، حضور دی شان تے جڑے قلعہ گوالیار چلے جان، اے نہیں بھائی نہ ختم نبوت تے حملہ ہوئے تے بندہ اندروں ہی نہ نکلے پھر کہے میں پیر ہاں، اوتھے پہلے نہ فیض آباد آ کے اسی تے تھلے اتر جانا سی، بیٹھو جی سارے، جدوں حضور دی ختم نبوت واسطے نہ آئے تے ہن پوں پوں کر لو۔ ایک لمحہ ہوندا زندگی دا بندہ انج ہوندا یا انج ہوندا، ہاں ایک لمحے وچ بندہ اوتے چلا جاندا تے ایک لمحے وچ بندہ ذلیل تے خوار ہو جاندا۔ وہ دے واسطے صدیاں نہیں چاہیے ہوندی، ایک فیصلہ کرنا ہوتا، رخ روشن کے سامنے شمع رکھ کر وہ یہ کہتے ہیں کہ دیکھیے پروانہ ادھر جاتا ہے یا ادھر جاتا ہے۔ ہاں جی توجہ، اسی سید صاحب کے گوڑے جا کے کیوں بیٹھ گئے پیرج، میں جی ٹھیک ہوتا تو میں پیرج بھی بہ جانا سی، اس واسطے کہ آپ ساڑھے نال اس مسئلے چ کھڑے رہے۔ کلمہ سی رسول اللہ دا پڑھیا، ایک گل یاد رکھنا، کوئی چون کرے کوئی چاں کرے، کلمہ سی رسول اللہ دا پڑھیا، اور تقلید اسی امام اعظم ابو حنیفہ دی کی تھی۔ ہاں بس چون چون چر چر چون چون، یہ آپ یہ کیا کر رہے ہیں، کیا کر، کچھ بھی نہیں کر رہے، سارا دین دا کھا کے جدو دین دا اوکھا ویڑا آیا، امام احمد بن حنبل جدو جا رہے سن نا جیل وچ تے اگوں ایک ڈاکو اس زمانے دا بڑا ڈاکو ابو الحسن اور آؤ کے آ رہا، ڈیوڈی چ ملاقات ہو گئی امام احمد بن حنبل نال تے آپ قرآن دی حفاظت واسطے اندر جا رہے سن، بادشاہ نال ٹکر ہو گئی، امام صاحب فرماندے مینوں 80 کوڑے، آج دے مولوی ایڈے جسم قیمتی ہو گئے ہتھکڑی بھی نہ لوا سکے، ہمارا لبیک سے تعلق نہیں ہے، ڈب کے نہ مرے ہو تسی، امام احمد بن تسی حضور دی ختم نبوت واسطے ہتھکڑی نہ لوائی، کی ہونا سی، ساری زندگی کوٹھیاں کاراں بنائیاں نے، پھر کسی دی جرت سی تو گستاخ جاندی گلاں کردے ہو بیٹھ کے۔ امام احمد بن حنبل جیسا ایسا عظیم عالم لکھاں حدیثاں دا حافظ ٹکر ہو گئی بادشاہ نہ، آپ فرماندے بادشاہ 80 کوڑے مینوں اے جے مارے، ہاتھی نوں ہی لگ دے نا تے ہاتھی بھی چیخ اٹھنا سی۔
کوڑے لگ رہے سن تے آپ دا تہ بند کھل گئے سی، تہ بند. دادا صاحب بھی یہ گل لکھی، حافظ ذہبی بھی سیر و اعلام النبلاء چ گل لکھی. آپ دا تہ بند کھل گیا، اٹھو تے بن کے کوڑے مار رہے سن. آپ نے آسمان وال ہاتھ بدے ہوئے سن، آسمان وال منہ کر کے نا اپنے ہونٹ ہلائے تے غیب وچوں ایک ہاتھ آیا، انہیں آ کے دوبارہ آپ دا تہ بند بند دیتا. ہاتھ تے بدے ہوئے سن. تاجدار ختم نبوت، اور خدا دا خوف کرو، تسی حضور دی خاطر ختم نبوت دی جانا دینیاں، تھوڑے کو منہ جو آواز نہیں نکل دی. اجے تک تمہیں نہیں سمجھ آ رہی، اجے تک تم سمجھو یہ کوئی سیاسی نعرہ ہے، یہ تو بین الاقوامی سازشیں ہوتی ہیں. حضور کا نام بھی لوگوں نے سیاسی بنا دیا، پھر آپ نے مان لیا. دسو نا حضور دے نام تے اسی کیڑی سیاست کی تھی؟ حضور دے نام تے اسی لاشاں اٹھائیاں، حضور دے نام تے 12,000 شل تے گولیاں کھا دیاں، حضور دے نام تے اس حالت جیلاں کٹیاں، اس حالت جنہ تے میں اساں جیلاں کٹیاں. پھر تسی لوگوں نے آخر لگ کہ یہ سیاسی ہے، پھر تسی مان جاندے ہو گل. تواڈے کو تے صرف آواز نہیں نکلدی، اساں اس حالت جیل جی بیٹھ کے نعرے لائے، تسی ایتھے نہیں لاندے. انج نعرہ لاتا کہ مسجد دی چھت بھی کہے ٹھہرو بھائی ٹھہرو، مینوں چکن لگے ہو. انج نعرہ کر کے لاؤ، تاجدار ختم نبوت، انج کر کے نعرہ لاؤ. نعرہ تکبیر، نعرہ ختم نبوت. شالا بوز دلاں کدی نیند نہ آوے، شالا بوز دلاں اور شالا بوز دلاں کدی نیند نہ آوے. امام احمد بن حنبل بعد جدوں کوڑے مار کے بادشاہ فارغ ہویا نا تے آپ دے شاگرد گئے، انہاں کہا حضور جدوں تہاڈا تہبند کھل رہے سی تسی آسمان وال منہ کر کے کی گل کیتی سی؟ آپ نے فرمایا میں آسمان وال منہ کر کے گل کیتی، یا اللہ تیرے قرآن دی خاطر کوڑے تے کھا رہا ہاں، ہن غیراں دے سامنے ننگا تے نہ کہہ. تو پھر غیب وچوں سونے دا ہاتھ آ گیا، میں غیراں دے سامنے ننگا تے نہ کر، میں تے اتنے میرا تے اتنا ہی کام سی میں جڑا کر رہا ہوں، غیراں دے سامنے ننگا تے نہ کر. اس واسطے امام احمد بن حنبل اندر چلے گئے، بادشاہ نہ ٹکر ہو گئی، ٹکر بھی قرآن دی عظمت تے ہوئی. بعد جدو امام احمد بن حنبل چلے گئے نا تو ایک بزرگ خواب وچ کسے دے آئے، انہاں کہا دسو جی امام صاحب دا مقام کیڑا ہے؟ وہ بزرگ دستیاں حضور انہاں دی پگڑی گر گئی، اینج کردیاں فرمایا ہاتھ ہی کوئی نہیں، اللہ نے وہ مقام عطا فرمایا. ستیاں مقام نہیں ملتے، مقام قرآن دی خاطر کوڑے کھان نال ملتے ہیں. ستیاں نہیں مندے، پھر اسلام دی خاطر قلعہ گوالیار جا کے تے قیداں کٹن تو بعد ملتے ہیں. ستیاں نہیں ملتے. امام اعظم ابو حنیفہ نو جیل وچ کوڑے کھاندیاں موت آوے تے پھر پوری دنیا دا امام بندا بندہ.